السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. پہلی آواز نہیں آئی، ذرا بلند آواز آئے تو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میرے ساتھی اور دوستو، بھائی بزرگو، جس طرح کہ تھی پہلے میرا تعارف ہو چکا ہے، تھانے الحمدللہ اللہ نے مجھے ہدایت فرمائی ہے، چونکہ میں صاحب کا کسی مسلک نعت خان سی، الحمدللہ اللہ نے مجھے مسلک کے حق اہل حدیث نصیب فرمایا. اللہ تعالیٰ میں نے استقامت دے، توانوں بھی دعا فرماؤ، اللہ تعالیٰ صلی سب سے حال کریں کرم فرمائے. بالخصوص جناب سید توصیف الرحمان راشدی صاحب، آپ سعودی عرب، انہوں نے ایک مسیدی ویکھیا اور کافی انہوں نے کیسٹا سیدیاں ویکھ کے کافی متاثر ہویا، اور بھائی اشفاق صاحب سائی والے اشفاق کیسٹ ہاؤس اور بھائی عمران صاحب، الحمدللہ پورے پاکستان انہوں نے سید توصیف الرحمان راشدی صاحب آپ سعودی عرب، انہوں نے سی ڈی فی سبھی اللہ تقسیم کیتا اور کافی لوگ متاثر ہو کے مسجد آئے. اللہ تعالیٰ سب نے استقامت دے. میرے مولانا منظور صاحب نے حکم دیتا سی اور مقصود صاحب نے، میں حاضر ہو گیا. چند نظم اور نعت جس طرح میں حکم ہے، گلا بھی تھوڑا جہا میرا خراب ہے، الحمدللہ اس علاقے میں میرا تعارف نہیں سی، آج ہو گیا ہے. پورے پاکستان جا رہے ہیں اللہ کی توحید دان کرنے واسطے، اللہ تعالیٰ سب نے استقامت دے تو آمین. سب سے پہلے توحیدی نظم پیش کر رہے ہیں، اس کے بعد جس طرح دو اشعار پیش کر کے جائے شام. جب بھی شعر کوئی اچھا لگے، مولانا صاحب نے ماشاء اللہ کمال کر دیتی سی، بڑا سبحان اللہ تے ذوق شوق نال محبت نال سبحان اللہ کہنا ہے، مینوں کہنا نہ پڑے. جب بھی شعر اچھا لگے تے بلند آواز نال سبحان اللہ ضرور آنی چاہیے. دل دی کیاری وچ توحید دا لا بوٹا، دل دی کیاری وچ توحید دا لا بوٹا، جنوں حشر توڑے کوئی پٹدا نہیں. جیڑا رکھے عقیدہ توحید والا، کسے غیر اگے جان جھکدا نہیں. جیڑا رکھے عقیدہ توحید والا، کسے غیر اگے جان جھکدا نہیں. جس جگہ تے پڑھا قرآن جانے، بانے کلی دا ککھنا لبے یارو، ساسو دامن توحید دا چھٹدا نہیں. ساسو دامن توحید دا چھٹدا نہیں. ایک لکھ چوبی ہزار وچوں، ایک لکھ تے چوبی ہزار وچوں، نہ کوئی آیا تے نہ آئے آن آئے. میرے آقا جڑا رب نے کوئی نے ہور بناونا ہے، میرے آقا جڑا رب نے کوئی نے ہور بناونا. ایک بوئے بوئے تو منگنا بری گل، بری چیز نے کوئی سوال ورگی، ہستی جٹھی نے اس جہان اندر، بی بی آم نہ کوئی لال ورگی، اما آم نہ دے کوئی لال ورگی. روزی جنری کماوے کوئی بندہ، روزی کوئی نہیں رزق حلال ورگی. حافظ کنیاں صدیاں بیت گئیاں، سنی نہیں او اذان بلال ورگی، سنی نہیں او اذان بلال ورگی. ہن رب نے کرم کمایا، مینوں سونے دا امتی بنایا. ہن رب نے کرم کمایا، رات دا سانوں وکھایا. تو نارا توحید دلا، تینوں رنگ لگ جان گے،
تونا آرا توحید گلا تینو رنگ لگ جانگے داتا ہے میرا مولا مشکل حل کرن دا کترا تے کوئی رنگے جھولیاں بار بار دین دا میرے مولا دے در تے آ اٹھے آ کے سر نو جھکا اسنا ہر توحید گلا تینو رنگ لگ جاون گے او تینو رنگ لگ جاون گے دیا پتر دے مالا میرا اللہ او کا شریک بنا وے او ازل تو کلا نا او دا شریک بنا رب تو مانگ بلا بس نارا توحید کلا تینو رنگ لگ جاون گے او تینو رنگ لگ جاون گے او تینو رنگ لگ جاون گے میرا